سونے عقیدہ بنا لے جڑا خود چیزیا دا محتاج ہے وہ مشکل کشا نہیں ہو سکتا ہے. کتے یاد آئے یزدانی شہید صاحب کہتے ہو رحمت اللہ علیہ اللہ جتے مرد کلندر لیٹیا اللہ دی قبر نو جنت دا باغ بنا دے, اللہ دی قبر دے اتے کروڑا رحمتاں دا نزول فرما دے. اور بڑے وجد دے اندر آن کے کیا کر دے سی جنوں خود مشکلاں آون او نہیں مشکل کشاؤندہ جو حاجت ماندے خود ہوئے. بھائی محمد خان یزدانی شہید بڑے پیارے انداز دے نال پڑھیا کر دے جنوں خود مشکلاں آون او نہیں مشکل کشاؤندہ جو حاجت ماندے خود ہوئے او نہیں حاجت رواؤندہ. شریعت مصطفیٰ دی وچ بشر نو سجدہ نہیں ہوندہ. اللہ فرماندے نے لا ولا یستوی الاحیاء ولا الاموات. فرمایا زندہ تے مردہ انسان برابر نہیں ہے. اللہ اکبر کبیرہ عقیدہ بنا لو, عقیدہ بنا لو. میت تے لفظ میت بولیا جائے اللہ اکبر کبیرہ ہے. جڑا فوت ہو جائے وہ نیک ہوئے چاہے بد ہوئے چاہے ولی ہوئے چاہے نبی ہوئے, جڑا فوت ہو گیا قبر دے اندر چلے گیا عقیدہ بنا لو اگر اللہ دی ذات نہ چاہے تے دنیا دا کوئی بھی شخص ہے انہوں سنا نہیں سکتا ہے. اس واسطے سونیا میری دعوت دے ہوتے غور کر, اللہ دی ذات نو پکاریا کر, ہر وقت اللہ دے سامنے اپنے ہاڑے پایا کر. اللہ ہی مشکل کشا جے, اللہ ہی ہائی درواز ہے, اللہ ہی بگڑیاں بنانے والا جے, اللہ ہی بگڑے کم سنوارنے والا جے. اللہ اکبر کبیرہ ہے. ڈوبے بیڑے تارائے کون, ڈوبے بیڑے تارن والا اللہ ہے. اللہ اکبر کبیرہ ہے. بے اولاداں اولاداں دین والا اللہ ہے. بیماراں کو شفاواں دین والا اللہ ہے. اللہ اکبر کبیرہ ہے. اللہ کو علاوہ مخلوق دے اندر کوئی بھی اللہ دی صفات دا مالک نہیں. جڑا بندہ مخلوق دے وچوں کسے نو اللہ دی صفات دا حقدار بنائے گا وہ شرک کرے گا, مشرک بن جائے گا. اللہ اکبر کبیرہ ہے. اللہ پاک فرماتے نے وَلَا يَسْتَوِي الْأَحْيَاءُ وَلَا الْأَمْوَاتُ. او دنیا دے لوگوں جویں دھوپ تے چھاں برابر نہیں, نبینا تے سجاکا برابر نہیں, لہرا تے چانن برابر نہیں, زندہ تے مردہ برابر نہیں. ایویں ہی افمن کان مومنا کمن کان فاسقا لا یستوون. فرمایا ایویں ہی مومن بندہ تے فاسق بندہ برابر ہو سکتے نہیں. ایک بندہ رات نو اٹھ گئے ٹھنڈے پانی نہ وضو کرے نماز پڑھے اپنا گرم بستر چھوڑ کے آ جائے اللہ دے گھر دے اندر مصلے دے اوتے کھلو جائے ہاڑے پائے اللہ دی اگے اپنے گناہاں نو سامنے رکھ کے شرمندہ ہو جائے. دوسرا بندہ ہے اپنے بستر دے اوتے پیا جائے اللہ اکبر کبیرہ ہے. بابا دی دنیا دے اندر نیند دی گوش دے اندر لیٹے آ جائے, نیند دے اندر کراٹے مارے آ جائے. اے جاگ کے رات نو رب نو مناون والا تے سون والا دوویں برابر ہو سکدے ایک گن کے مصلے تے کھلو گیا. اللہ فرماندے نے تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون. ایک بندہ تلاوت کرتا جا رہا, سائیکل تے جا رہا تلاوت قرآن دی کرتا جا رہا, موٹر سائیکل تے بیٹھا تے تلاوت کرتا جا رہا, دوسری پڑھتا جا رہا, ذکر و اذکار کرتا جا رہا. دوسرا بیٹھا جناب گانے گانا جا رہا. ایک گانے گون والا تے قرآن دی تلاوت کرن والا دوویں برابر ہو سکدے
نہیں برابر ہو سکتے۔ ایک بندہ رات نو اٹھ کے اللہ دے دربار دے اندر آ جائے، او دو جدو سارے ہی ستے ہو